الحمد للہ الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمد صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون صدق الله مولانا العظيم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر هم مغرق خذ يدي سهل لنا أشقالنا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بآواز بلند پڑھیں الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلا آلک و اصحابک یا رحمت للعالمین اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی مکرم نور مجسم شفیع محتشم تاجدار ختم نبوت شب اسراد دولا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات درود و سلام پڑھیا ہے دعائے کی رب لم یزل اسی طرح گنبد خضرا دے سامنے کھڑا کر کے اللہ پڑھنے دا موقع نصیب فرمائے ہر جمعۃ المبارک مرکزی جامعہ مسجد غلہ منڈی حاصل پر چون والے غیور مسلمانوں ہمیشہ دی طرح آج بھی گل سونے قرآن وچوں تے سونے نبی دے فرمان وچوں گزشتہ جمعۃ المبارک تساں سماعت فرمایا قرآن وچوں
کہ صابر دا مقام کتنا اونچا ہے، اور صبر کرن والے بندے بڑیاں برائیاں تو بچ سکتے ہیں۔ آج قرآن وچوں اسی انہاں لوگاں دا مقام بیان کرنا ہے کہ جنہ اپنے رب نال وفا کی تھی، اور قرآن وچوں وہ بھی تلاش کرنا ہے کہ ہر بندہ اپنے آپ نے میرے نبی دا امتی ظاہر کردا ہے، دعوت پکا کے آندا ہے میں امتی ہاں، نماز پڑھ کے آندا ہے میں امتی ہاں، سخی بن کے آندا ہے امتی ہاں۔ اج قرآن وچوں 4 نشانیاں لبڑیاں نے کہ میرے نبی دا امتی کون ہوندا ہے۔ اگر وہ نشانیاں موجود نہ ہون تو نشانیاں پا لو، کیونکہ قرآن ایک ایسا کلام ہے جڑا کلام ساڑھے واسطے ہدایت ہے، اس کلام دے اندر کوئی شک نہیں۔ اس واسطے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا میں اپنی امت دے اندر 2 چیزیں چھوڑ کے جا رہے ہوں، اگر تھامی رکھن گے، اگر انہوں مضبوط رکھن گے، میرے حضور نے فرمایا قیامت تک اور قیامت دی فجر تک بد عقیدہ نہیں بنن گے، گمراہ نہیں ہون گے۔ صحابہ نے عرض کی تھی مدینے دے تاجدار، غریباں دے غریب نواز، لاوارثاں دے وارث نبی، وہ 2 چیزاں کیڑیاں نے؟ میرے آقا نے فرمایا ایک قرآن، ایک میں محمد دی آل۔ فرمایا جنہ انہ 2 ہستیاں نال محبت کرے گا، اور فرمایا گمراہ بھی نہیں ہوئے گا، بد عقیدہ بھی نہیں ہوئے گا، اور جنہ انہ 2 چیزاں وچوں ایک تو بھی منہ پھیریا تے کسے میلاد دی مخالفت کی تھی، تے کسے حضور دی آل دی مخالفت کی تھی، تے کسے اصحاب دی مخالفت کی تھی، کسے میرے نبی نو اپنے جیسا آکھیا، کسے نے درود و سلام دی مخالفت کی تھی، پر سنی او وحید سنی نے مینو قسم پیدا کرن والے رب دی جنہ محمد دی آل نال بھی پیار کیتا ہے تے جنہ قرآن نال بھی پیار کیتا ہے، جنہ دا ایمان اج بھی سلامت ہے، قیامت تک سلامت رہے گا۔ اسی آل نال بھی پیار کرنے ہیں تے مصطفیٰ دے قرآن نال بھی پیار کرنے ہیں۔ آؤ ذرا قرآن دے وچوں اسی جناب او بندے تلاش کرنے کہ جنہ وچ 4 نشانیاں موجود ہون تے انہاں دی مومن ہون دی گواہی، مصطفیٰ دے امتی ہون دی گواہی اللہ قرآن پیا دیندہ ہے، تے جے دی گواہی قرآن دے وے تے سبحان اللہ او دے کیا مقام ہے۔ میں جڑی آیت مبارکہ پڑھیے ترجمہ سماعت فرماؤ گے بڑا سکون آئے گا۔ اللہ فرماندہ ہے وَأَوْفُوا بِعَهْدِي اوفی بِعَهْدِكُمْ، فرمایا تساں میرے نال وفا کرو، میں رب ہو کے تواڈے نال وفا کرا۔ واہ مالک تیری عظمت تو صدقے جاواں۔ فرمایا وَأَوْفُوا بِعَهْدِي اوفی بِعَهْدِكُمْ، فرمایا تساں میرے نال وفا کرو تے میں رب تواڈے نال وفا کراں۔ ہون اسا ویکھنا ہے بھی اسا وفا کیویں کرنی ہے، تے پھر قرآن حدیث ہی چو لباں گے پھر اللہ اپنے بندیاں نال وفا کیویں کردا ہے۔ رب نے سورۃ آل عمران 4 سپارہ آیت نمبر 110 اللہ نے اپنے نبی دی امت دیاں 4 نشانیاں دسیاں۔ کنیاں بولو جی؟ جڑے چاہوں یاراں نال محبت کر دے اچھی بولو سبحان اللہ۔ فرمایا بہترین امت کہ دی میرے نبی دی۔ اللہ فرماندہ ہے بہترین امت میرے نبی دی، سونی امت، اخرجت للناس تأمرون بالمعروف۔ فرمایا پہلی نشانی میرے نبی دی بہترین امت دیئے وے کہ او لوگانو بھلائی دی طرف بلاندے نے۔ کہ دے وال جی؟ نیکی دی طرف بلاندے نے۔ فرمایا پہلی نشانی اے وے کہ میرے نبی دی امت دے لوگانو اچھائی دی طرف، بھلائی دی طرف بلاندے نے،
اور دوسری نشانی ہے وَتَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ تے برے کمہ تو روک دینے وَتُؤْمِنُونَ بِاللَّهِ فرمایا تیسری نشانی ہے میرے نبی دی امت بے ایمان نہیں ہو سکتی ایماندار نے ایماندار ہونا برائی تو منع کرنا نیکی دی طرف بلانا اور فرمایا وَتُؤْمِنُونَ بِاللَّهِ اللہ پر ایمان بھی رکھ دینے بے ایمان نہیں ہوندے اور لوگاں نو برے کمہ تو روک دینے اچھائی دا حکم دین دینے فرمایا چوتھا حکم خود بھی کم چنگا کر دینے تے دوسرے نو چنگے کم دا حکم دین دینے بس یہ چار چیزاں جس انسان دے اندر پائیاں جان لوکی گواہی دین یا نہ دین او دے مومن ہون دی پر قرآن گواہی دے رہا ہے لوکی گواہی دین یا نہ دین قرآن گواہی دیندہ ہے کہ ادھے ایمان شک نہیں کرنا ادھے مسلمان ہون شک نہیں کرنا اے صاحب ایمان بھی ہے اور نیکی دا حکم بھی دیندہ ہے اور برائی تو روک دا ہے اور جیڑا کام خود اچھا کردہ ہے اور اچھے کام دی دعوت دیندہ ہے حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انہاں دا نام ابو بکر بن عبد الرحمن امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انہاں ان تینہ دے وچوں لفظ نکڑیا فرمایا جڑا نیکی دا حکم دینا تے نیکی کرنی ایدہ مطلب اذان اذان پڑھ رہے ہیں اور لوگاں نو اذان پڑھ کے دعوت بھی دیندہ نماز دی بہت بڑا اجر ہے اور کون امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ کہ جنہ 9 کتاباں میرے نبی دے والدین دے محبت چ لکھیا میرے نبی دے والدین دا ذکر لکھیا حضرت عبداللہ حضرت سید آمنہ پاک اور جس وقت آپ درود و سلام پڑھتے سن فرماتے سن صلی اللہ علیہ وعلا آبائہ وآلہ واصحابہ سلام محمد دے والدین تے سلام میرے نبی دی آل تے سلام میرے نبی دی اصحاب تے انہاں ساری عمر سلام مصطفیٰ دے والدین تے بھی کیتا اور جنہاں نو جاگ دیاں 75 مرتبہ کملی والے دی زیارت نصیب ہوئی کنی باری جی 75 مرتبہ خواب وچ نہیں جاگ دیاں بظاہر جنہاں نو میرے نبی دی زیارت نصیب ہوئی اور کتنا مقدر والا ہے کتنی قسمت والا ہے کہ جنہاں نو جاگ دیاں میں انہاں دی مزار پر انوار دی زیارت کر رہا ہوں جنہاں نو 75 مرتبہ میرے نبی دی زیارت نصیب ہوئی تے کسے پوچھیا حضور بار بار کملی والے دا زیارت ہو رہی ہے کیڑا ایسا عمل کر دیو فرمایا میں جدو بھی درود پڑھنا یا نبی دے والدین تے پڑھنا یا مصطفیٰ دی آل تے پڑھنا یا مصطفیٰ دے اصحاب تے پڑھنا میں نبی پاک علیہ السلام دا والدین دا میں تذکرہ کرنا 9 کتاباں لکھیاں امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اور جدو بھی درود شریف پڑھو تے میرے نبی دے والدین تے بھی پڑھا کرو پھر دیکھا کرو مقام تے عزت کی میں مل دی آپ لکھتے نہیں نہ وچو اپنا تؤمنون ادھا مطلب ہے خود بھی نیکی کرنا تے لوگوں نو بلانا اذان پڑھنی تے لوگوں نو نماز دی دعوت دینی میرے آقا علیہ السلام نے فرمایا میری امت دے جڑے مؤذن ہونگے جڑے اذان پڑھنگے فرمایا قیامت والے دن انہاں دے قد دراز ہونگے گردنہ لمبیاں ہونگیاں اور فرمایا انہاں دے چہرے چمک دے ہونگے اے ہے بلان والے دا مقام تے جیڑے آ جان انہاں دا مقام کتنا ہوئے گا جیڑا رب دی طرف بلائے
اذان پڑھ کے لوگوں نے بلائے، فرمایا انہاں دے قد دراز ہون گے، چہرے تے نورانیت ہوئے گی، اور فرمایا لمبے قد دراز ہون گے۔ اللہ انہاں دیاں اذاناں دے صدقے بھی اللہ تعالیٰ کئیاں بندے دی بخشش فرما دے گا۔ یہ ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے امت دی نشانی۔ اور دوسری نشانی یہ حضور نے فرمایا جڑا میرے نبی دا امتی ہوئے گا وہ صاحب ایمان ہوئے گا، بے ایمان نہیں ہوئے گا، اپنے ایمان دا سودا نہیں کرے گا، ناپ تولچ کمی نہیں کرے گا، کسے دے کپڑے نہیں اتارے گا، رشوت نہیں لوے گا، لٹ مار نہیں کرے گا، کیونکہ ایمان دا مضبوط ہوئے گا۔ جس بندے دا ایمان سلامت ہے، ایمان قائم ہے، ایمان مضبوط ہے، وہ کدی سود نہیں کھائے گا، سود تے پیسہ بھی نہیں دے گا، کسے دی عزت بھی نہیں لٹے گا، شراب تے نیڑے نہیں جائے گا، رشوت نہیں لے گا۔ اللہ فرماتا ہے مومن ہون دی نشانی ہے وے جیڑا اپنے ایمان تے مضبوط راوے، جی میں قرآن آدھا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ، انج دا ایمان مضبوط رکھو جی میں میرے محمد دے یارہ نے ایمان رکھیا، مصطفیٰ دے غلامہ نے ایمان قبول کیتا ہے۔ جس طرح حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اتنی مضبوط ایمان، امیہ نے ماریا، آگ تے ٹرایا، زبانہ تے سیخا رکھیاں، چھاڑ دے کلمہ نبی دا، فرمایا اساں سودا کیتا ہے محبوب نال، کلمہ چھڑن واسطے نہیں پڑیا، اسی ایمان مضبوط رکھیا ہے، فرمایا جان جا سکتی ہے پر مصطفیٰ دا دیتا ہویا ایمان نہیں جا سکتا۔ ایمان دا سودا نہ کرنا، مال دا سودا کر لینا، کوٹھے دا، دکانہ دا، بنگلیاں دا سودا کر لینا، پر جڑا ایمان مصطفیٰ نے عنایت فرمایا اس ایمان دا سودا نہ کرنا۔ بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ، اچھی بولو سبحان اللہ، جنہ اپنی زندگی حیات دے اندر، گل بڑی سنانا لیجئے، اپنی زندگی دے اندر 1400 اولیاء کرام دی ٹر کے زیارت کرن واسطے گئے۔ کنے جی 1400 اولیاء کرام کلو ٹر کے، سواری تے نہیں، پیدل ٹر کے زیارت کرن گئے۔ آپ فرماندے نے میں جس دے کولو گیا میں او دے چہرے دے وچ خدا دی تجلی دیکھی۔ فرمایا جیدی بارگاہ وچ گیا علیہ السلام، جیدی بارگاہ وچ گیا کسے نو قیام وچ پایا ہے، کسے نو رکوع وچ پایا ہے، کسے نو سجدے وچ پایا ہے۔ میں 1400 اولیاء کرام دی زیارت کی تھی کہ جنہاں نو مل کے منو رب مل گیا ہے۔ تے آپ دے جدو آخری وقت قریب آیا نا جی، حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ، تے آپ دے کو رہندے سن خواجہ نظام الدین اولیاء، تے آپ نے جس دن آپ دا وصال ہونا سی تے آپ نے خواجہ نظام الدین نو فرمایا بھی آج اسی توڑے مہمان ہیں، آج اسی چلے جانا ہے اپنے رب دی بارگاہ۔ تو نظام الدین آپ نے عرض کی تھی حضور پھر میرے واسطے کی حکم ہے؟ فرمایا تہاڈے واسطے حکم ہے، شکر تے بدام دے رہے ہیں، جدو میرا جنازہ ٹرے نا، جے میں ایمان دی حالت چ جاواں تے پھر شکر تے بدام پچھی ساری جنازہ پڑھن والے نو وانڈ دینا۔ فرمایا ایمان سلامت لے کے جاواں، یہ کون کہہ رہا؟ بابا فرید گنج شکر۔ فرمایا جے ایمان سلامت لے جاواں تے شکر تے بدام میرے تمام جنازہ پڑھن والے نو وانڈ دینا۔ تے خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ آپ نے اپنا پگ امامہ شریف اتاریا تے قدمین مبارک تے رکھ کے عرض کی تھی سانو کی میں پتہ لگے گا؟
سانو کس طرح پتہ لگے گا بھی تسی اپنے ایمان دے حالت نہ جا رہے ہو؟ آپ نے فرمایا جس وقت مینوں نہلا لو تے میرے جنازے تو قبل مینوں کفن پہنا دو، میرے ہاتھ تے کفن دے وچ ہون گے نا، فرمایا پھر کسے نو پتہ نہ لگے، اپنا ہاتھ میرے ہاتھ چ دینا ہے، جے فرید تیرے ہاتھ نو کٹے تے سمجھ لینا میں ایمان دی حالت جا رہا ہوں۔ تے جس وقت آپ دا وصال ہویا نا، حضرت بابے فرید گنج شکر رحمت اللہ علیہ، آپ دا وصال ہویا، غسل دیتا گیا، نہلایا گیا، کفن پہنایا گیا۔ اور نظام الدین اولیاء آپ نے حکم دے مطابق ایمیں کفن دے وچ لیا کے ہاتھ چاہت پایا، بابے فرید گنج شکر رحمت اللہ علیہ نے زور دا دبایا، چیخ نکلی، فرمایا کون آندہ ہے؟ اللہ دے ولی مردے نے۔ کون آندہ ہے؟ اللہ دے ولی مردے نے۔ تو ایتھے اپنا پیر اپنا میاں محمد بخش رحمت اللہ علیہ انہیں ایک مصرع لکھا ہے، تو انہیں فرمایا جڑی آواز خواجہ نظام الدین دی زبان چ جڑے لفظ نکلے نا جی، انہیں ترجمہ کیتا ہے جے اچھا کو سبحان اللہ۔ آپ نے ہاتھ سے ہاتھ پایا تے ہاتھ دبایا تے فرمایا کون آندہ ہے؟ ولی مردے نے، ولی نہیں مردے۔ فرمایا بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ، لوگو اے او فرید جے جڑے ایمان دی حالت نہ اپنے رب کو لو جا رہے نے، اور بدام بھی ونڈے تے شکر بھی تقسیم کی تھی۔ تے فرمایا جنہ عشق نمازوں پڑھیاں، فرمایا جنہ عشق نمازوں پڑھیاں، او لوگوں جنہ عشق نمازاں پڑھیاں، تے او کدی نہیں مر دے، تے کامل مردان دے در ہوتے، تے اج بھی دیوے بلدے۔ نہیں چس آئی اور نہیں میں پھر پڑھ دا، میں نو چس نہیں ہے نا توڑی سبحان اللہ کھڑ دی۔ ہاتھ تے چھات پایا تے بابے فرید گنج شکر نے دبایا۔ اے او جوان نے، اللہ فرماندہ ہے وَأَوْفُوا بِعَهْدِي، اوفی بِعَهْدِكُمْ، جڑا ساڑھے نل وفا کرے، اسی او دے نل وفا کرنے ہیں۔ تے بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ نے جنہ نے رب نل وفا کی تھی تے اللہ نے بھی انہاں نل وفا کی تھی۔ تے خواجہ نظام الدین فرماندے نے جنہ عشق نمازوں پڑھیاں، تے او کدی نہیں مر دے، تے کامل مرد دے در ہوتے، تے اج بھی دیوے بلد، تے اج بھی تسی چلے جاؤ۔ بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دی قبر مبارک تے چراغ جل نہیں رہے، اس چراغ چو کتنے چراغ جل رہے ہیں؟ اے او لوگ نے جنہ اپنے رب نل وفا کی تھی۔ تے آؤ تساں تے میں بھی اپنے رب نل وفا کریے۔ تے رب نل وفا کدوں ہوئے گی کہ اپنے آپ نو فرید بنا لئیے، اپنے آپ نو نمازی بنا لئیے، اپنے آپ نو حاجی بنا لئیے، کسے دا حق نہ کھائیے تے کسے دا دل نہ دکھائیے، تے لوگاں نو نیکی دی طرف بلائیے، تے خود بھی نیکی کریے، پھر دیکھ رہا دنیا رو رہی ہوئے گی، توڑے چہرے تے مسکراہٹ ہوئے گی۔ میں ایک بہت پیاری تے لمبی تے سونی ایک حدیث مبارکہ پڑھن لگا۔
اے بخاری مسلم اور بخاری شریف دن حدیث پا کے تو میں کوشش کرانگا تو اڈے تک پیغام صحیح طریقے نال پہنچ سکے کہ جنہ اپنے رب نال وفا کی تھی تے انہاں دیاں نشانیاں رب نے قرآن چ دسیاں تے سونے نبی نے اپنے حدیث چ دسیاں بندہ اپنے رب نال وفا کرے کسے دا حق نہ کھائے جھوٹ نہ بولے امانت دے اندر خیانت نہ کرے تے کسے دا دل نہ دکھائے نماز دی پابندی کرے ایمان سلامت رکھے بےایمانی نہ کرے آؤ او دا مرن تو بعد کتنا بڑا پروٹوکول ہوندہ ہے تے او دے جیندیاں تے زندگی نظر کتنا پروٹوکول ہوندہ ہے آؤ ذرا حدیث مبارکہ سنو راوی حضرت ابو ہریرہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے فرماندے نے میں اپنے کنہ نل اپنے محبوب دی زبانی چے سنے آئے اور کون حضرت ابو ہریرہ جنہ دی جھوپڑی مبارک مسجد نبوی شریف دے بالکل سامنے سے سامنے بالکل کہ جنہ ہر وقت میرے نبی دی ہر گل نو کیچ کرنا بے شمار حدیثاں نے کہ جڑیاں سانو حضرت ابو ہریرہ دی طرف ملیاں نے جنہ دی عمر مبارک تھوڑی پائی ہونا حضور دی بارگاہ پر حدیثاں بے شمار سانو ملیاں نے فرماندے نے میں اپنا کنن نال حضور دے لباں چو گل سنی ہے سنو ذرا جڑی گل ہے عزیزان من میرے کریم نبی نے فرمایا میرے نبی نے لب کھولے حضور نے فرمایا جدوں میری امت دے جوانہ دی عمر 9 سال ہوندی ہے کنی بولو فرمایا 9 سال دی عمر ہوندی ہے کیونکہ میرے نبی نے فرمایا 7 سال عمر ہوئے اپنے بچے نو نماز دا پابند بناؤ نماز دا حکم دے وہ انہوں دنیا دی ہوا نہ لگے انہوں رب نل پیار ہو جائے انہوں دنیا دا ہوش نہ ہوئے پر عزیزان من اسی اپنے بچیاں نو سکول دی تعلیم دینے آئیں اسی موبائل لے کے دینے آئیں اسی اپنے بچیاں نو نماز دا پابند نہیں بنا دے عزیزان من قملی والے نے فرمایا نانا اپنے بچیاں نو 7 سال دی عمر دے اندر نمازاں دا پابند کر دو فرمایا جدو عمر 9 سال ہوندی ہے میرے آقا نے فرمایا اس وقت جناب علی میرے حضور نے فرمایا 9 سال دی عمر دے اندر اس بچے دے دند مکمل ہو جاندے نے اے جڑے منہ دے اندر 32 دند نے حضور فرماندے نے 9 سال دی عمر دے اندر ہن تسی سن دے آنا وفا اللہ اپنے بندیاں نال کیویں کردا ہے اگر بچہ جناب علی نمازی بن جائے جویں جویں جوانی چڑھدا آئے گا جویں جویں عمر گزاردا آئے گا او اپنے رب نال وفا کرے گا رب اپنے بندے نال وفا کرے گا میرے آقا نے فرمایا جدوں 9 سال عمر ہوندی ہے اون دے منہ دے دند مکمل ہو جاندے نے حضور فرماندے نے جدوں 21 سال عمر ہوندی ہے او دا قد مبارک قد مکمل ہو جاندا ہے حضور نے فرمایا جدوں 28 سال عمر ہوندی ہے او دا عقل مکمل ہو جاندا ہے پھر سماعت فرماؤ میرے آقا نے فرمایا جدوں 9 سال عمر ہوندی ہے او دے جڑے منہ دے اندر جڑے دند نے حضور فرماندے نے دند مکمل ہو جاندے نے اور 21 سال دی عمر دے اندر قد مکمل ہو جاندا ہے جنہ قد اللہ نے دینا ہوندا ہے 21 سال دی عمر دے اندر ایماندار نو مسلمان نو قد مل جاندا ہے حضور نے فرمایا جدوں 28 سال عمر ہوندی ہے عقل مکمل ہوندا ہے فرمایا جدوں 40 سال عمر ہوندی ہے اگر بندہ نیک ہوئے اللہ اس بندے نو ہر بیماری تو محفوظ فرما دینا ہے فرمایا 40 سالوں تو بعد اللہ ہر بیماری تو محفوظ فرما دینا ہے عزیزان من حضور فرما دینے جدوں 50 سال عمر ہوندی ہے بولو کنی 50 سال عمر ہوندی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے دل دے اندر اپنی محبت پیدا کر دینا ہے فرمایا جدوں 40 سال عمر ہوندی ہے ہر بیماری تو محفوظ ہو جاندا ہے پاک ہو جاندا ہے او دے نیڑے بیماریاں نہیں لگدیاں تکلیفاں او دے نیڑے نہیں ہوندیاں میرے حضور نے فرمایا جدوں 50 سال عمر ہوندی ہے اللہ او دے دل دے اندر محبت اپنی پا دیندا ہے میرے آقا دے غلامو حضور نے فرمایا جدوں بندے دی 60 سال عمر ہوندی ہے کنی بولو
60 سال عمر ہوندی ہے میرے آقا نے فرمایا حببہ هو اللہ اللہ فرماتا ہے میں او دی محبت آسمان والے فرشتیاں دے دل وچ بھی پا دینا زمین جڑی مخلوق ہے انہاں دے دل وچ ہی محبت پا دینا 60 سال دی عمر دے اندر اللہ فرماندا ہے میں فرشتیاں نو حکم دینا میرے آقا دے غلام حضور فرما دینے اللہ جناب جبرائیل نو حکم دین لائے اللہ فرماندا ہے جبرائیل یا اللہ حکم فرمایا میرے اس بندے نے میرے نال وفا کی تھی وَأَوْفُوا بِعَهْدِي أُوفِ بِعَهْدِكُمْ فرمایا نے میرے نال وفا کی تھی میں رب دے نال وفا کرنا چاہنا عمر کنی ہے 60 سال یا اللہ حکم کر فرمایا آسمان دیاں بلندیاں دوتے جتنے فرشتے نے سارے انواق اس بندے نل میں محبت کرنا تسی بھی محبت فرماؤ جناب جبرائیل اعلان کر دینے پھر اللہ حکم دیندہ ہے جبرائیل نو جبرائیل زمین دوتے اعلان کر جنی میری مخلوق زمین تے موجود ہے ساری مخلوق میرے اس بندے نل محبت کرے میں اللہ وید نل محبت کرنا فرمایا پھر اللہ محبتاں کردہ ہے جدو بندے دی عمر 70 سال ہوں دیئے بولو کنی 70 سال عمر ہوں دیئے میرے آقا علیہ السلام فرمان دینے اللہ فرشتیاں نو حکم دیندہ ہے اے جڑے فرشتے کندیاں تے بیٹھے نے اللہ جڑا اس فرشتہ گناہ لکھ دے اللہ فرمان دے او گناہ لکھن والے فرشتے آج ٹھپ دے کتاب نو بند کر دے آج تو بعد میرے بندے دے گناہ نہیں لکھنے میرے بندے دے 70 سال عمر ہو گئی ہے میرے بندے دے گناہ نہیں لکھنے اللہ کیویں کراں فرمایا جڑے گناہ لکھدا رہیا نا وہ مٹاندا رہے اے بندے وفا لبدن تے رب آندا ہے میرے نال وفا کر تے میں اللہ تیرے نال وفا کراں فرمایا جدوں 70 سال عمر ہو جاندی ہے فرشتے گناہ لکھن والے فرشتے نو حکم ہوندا ہے فرشتیاں نانا ہن گناہ نہیں لکھنے ہن نیکیاں لکھڑیاں نے گناہ بھی تو لکھے نے تے نیکیاں تیرے کو لکھانیاں نے یا اللہ کنے نیکیاں لکھڑیاں نے فرمایا گناہاں نو مٹاندا جا نیکیاں لکھدا جا کیونکہ نے میرے نال کیتی ہے وفا تے وفا پتہ کی میں ہوندی ہے قرآن چو پوچھ لئیے نماز کلی پڑھ کے بندہ وفا نہیں کر سکتا رب دی ہر عبادت تو پہلا میرے نبی نال تعلق ہونا ضروری ہے جڑا مصطفیٰ نو چھوڑ کے رب دی عبادت کرے نا وہ وفا نہیں وہ کیے جی غردار جڑا مصطفیٰ نو چھوڑ کے رب دی عبادت کرے میرے نبی نال کوئی دا تعلق نہ ہوئے بس اللہ ہی اللہ کرے وہ شیطان ٹھراندہ ہے قرآن گواہ ہے آپ کو تک قرآن پڑھی ہے اللہ فرماتا ہے قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ میں پھر ایک بار یہ قرآن پڑھنا چاہنا ہوں یا اللہ جتنے اسی لوگ بیٹھے ہیں یا اللہ سنو اپنا وفادار بناؤ اپنے نبی دا وفادار بناؤ اللہ فرماتا ہے لوگو قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ واللہ غفور رحیم فرمایا میرا حبیب لب کھول تے مٹھا بول تے انہاں نو میرا پیغام دے دے کہ جنہیں رب دا محبوب بننا ہے فرمایا فَاتَّبِعُونِی میرے نبی نو اپنا محبوب بنا لو یحببکم اللہ میں اللہ تو انو محبوب بنا لوں گا وَيَغْفِرْ لَكُمْ توڑے گناہ معاف کر دیں گا ذُنُوبَكُمْ توڑے درجے بلند کر دیں گا وَاللَّهُ غَفُورُ الرَّحِيمُ میں تے پردے پانا لرب برحال عزیزان من
مرکزی جامعہ مسجد غلہ منڈی اہل سنت و جماعت دا عقیدہ لوگو آؤ میرے نبی نل بھی وفا کرو، میرے خدا نل بھی وفا کرو۔ جڑا میرے نبی نل وفا کرے گا سمجھا جے خدا نل وفا کی تھی۔ عزیزان من حضور فرما دینے جدوں 70 سال عمر ہو جائے اس بندے دی جڑا اپنے رب نل وفا کر دائے، میرے آقا دے غلام اللہ فرما دے فرشتے ہو اج تو بعد گناہ نہیں لکھنے، انہاں گناہاں نو مٹا کے نیکیاں لکھ دے جاؤ۔ اگلے گل سنو، حضور فرماندے نے جدو عمر مبارک اس جوان دی 80 سال ہوندی ہے اللہ تعالیٰ او دا نام جنت دے درختاں دے پتیاں تے لکھ دیندا ہے۔ فرمایا جنت دے حوراں دیاں پیشانیاں تے لکھیا جاندا ہے، جنت دے دروازیاں تے لکھیا جاندا ہے، جنت دیاں دیواراں تے لکھیا جاندا ہے۔ اللہ فرماندا ہے 80 سال عمر ہو گئی ہے میرے آقا دے غلامو اے جنتی جے میں اللہ دا نال وفا کرنا چاہنا۔ میرے آقا نے فرمایا جدوں عمر مبارک 90 سال ہوندی ہے، حضور نے 90 سال تو بعد دی گل نہیں کیتی، 9 تو لے کے 90 تک حضور نے گل کیتی۔ میرے آقا نے فرمایا جدوں 90 سال عمر ہوندی ہے جدوں او زمین دے ہوتے چل دائے اللہ فرماندہ ہے فرشتے ہو اے میری محبت دا قیدی زمین تے پھر رہا ہے، میری محبت دا قیدی زمین تے پھر دے پیا۔ فرشتے ہو رج رج کے دا دیدار کرو، رج رج کے دی زیارت کرو، اے جے دے واسطے ہاتھ اٹھاوے اور دعا منگے میں اللہ دی دعا نو رد نہیں کرتا، کیونکہ ہے میری محبت دا قیدی، میرے عشق دا قیدی۔ اس ساریاں چیزاں اگر ساڈے وچ پئیاں جان تے اسی بھی رب دے قیدی بن سکنے ہیں۔ فرمایا جدو عمر مبارک 90 سال ہو جائے اللہ فرماتا ہے میرے فرشتے ہو میری محبت دا قیدی زمین تے پھر رہا ہے۔ میرے آقا نے فرمایا جدوں 90 سال دی عمر تو بعد جدوں بڑھاپا چھا جاندا ہے فرمایا اس وقت دی روح پرواز ہوندی ہے، جان نکل جاندی ہے، جسم بچ جاندا ہے۔ میرے آقا دے غلاموں ہن فرشتے جڑے نے جڑے زمین و آسمان دے درمیان دے اندر موجود نے، میرے آقا دے غلاموں مونڈیاں دے تے موجود نے، ایک نیکیاں لکھن والا ایک گناہ لکھن والا۔ ہن فرشتے عرض کر دینے یا اللہ ہن تے تیرے بندے دا تعلق دنیا تو ختم ہو گیا ہے، نہ نیکیاں کرے گا نہ برائیاں کرے گا، یا اللہ ہن ساڈے واسطے کی حکم ہے؟ اللہ مہربانی فرسن حکم دے آسمان دی بلندی تے آ جائیے۔ آواز قدرت دی نا نا فرشتیوں بالکل نہیں آنا، کیوں؟ آسمان میرا فرشتیاں نال بھریا ہویا ہے، آسمان میرا فرشتیاں نل بھریا ہوا ہے۔ تے فرشتے عرض کر دینے یا اللہ جی آسمان بھریا ہوا ہے افنقیم فی الارض، یا اللہ جی آسمان بھریا ہے پھر زمین تے رہن دے، زمین دے اتے رہیے۔ آواز قدرت یہ زمین بھی میری مخلوق نل مکمل ہوئی ہے، زمین بھی میرے مخلوق نال مکمل ہوئی ہے، زمین تے بھی نہیں رہ سکتے۔ یا اللہ پھر حکم کیے فرمایا اج تے میں اپنے بندے نال وفا کرنی ہے، اج تے میں اپنے بندے نال وفا کرنی ہے۔ یا اللہ کس طرح؟ ہون لفظ سنے جی میں ترجمہ پڑھنا چاہنا۔ یا اللہ کس طرح؟ فرمایا تسی میں دیکھو میرا بندہ فوت ہو گیا ہے، میرے بندے دا جنازہ پڑھیا گیا ہے، اور میرے بندے نو قبر دے اندر دفنایا جائے گا۔ ہن قبر تے کھڑے ہو جاؤ، رب مینوں آکھو، رب مینوں آکھو نیکیاں دے اعمال وچ لکھو، سبحان اللہ مینوں آکھو نیکیاں دے اعمال وچ لکھو، قرآن میرا پڑھو نیکیاں دے نیک اعمال وچ لکھو۔ فرمایا جدوں قیامت والے دن اپنی قبر تو اٹھے انج اٹھے جی میں گناہاں تو پاک ہو کے ماں دے پیٹ وچوں اج پیدا ہویا ہے۔ اے کرامن کاتبین فرشتے، ہن تسی دیکھو رب اپنے بندے نال کنی وفا کردا ہے تے اسا کنک وفا کرنے، اسی وفا نہیں کردے، ساڑھے کل ہوندی نہیں، اسی تے اذان سن کے ساڑھے کل یار سجن بیٹھے ہونے تے اسی آنکھ نہیں سکتے چل یار نماز پڑھ لئی، پر قرآن کیا ہے وَتَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ تُؤْمِنُونَ بِاللَّهِ۔ فرمایا ایماندار لوگاں دی تے مومنہ دی نشانی ہے
نیکی خود بھی کر دینے تے لوگوں بھی بلا دینے. جدو بھی اذان سنو، جدو بھی نماز دا ویلا ہوئے، اپنا آپ ہی نیکی کرو تے لوگوں بھی نیکی دی دعوت دیو. یہی مومنہ دی نشانی. فرمایا فرشتے آندے نے یا اللہ پھر قبر دے اتے کنی چرتے نو رب آکھنا ہے. اس مرد مومن دی قبر تے کھڑے ہو کے یا اللہ کنی چر تیرا ذکر کرنا ہے. سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. یا اللہ کنی چر تیرا ذکر کرنا ہے. اللہ فرماتا قیامت تک. کدو تک جی؟ قیامت تک اس مرد قلندر دے قبر تے کھڑے رہو، قرآن دی تلاوت بھی کرو تے ثوابی دے نامہ عمال دے اندر، میری تسبیح پڑھو تے ثوابی دے نامہ عمال دے اندر. فرمایا جدو قیامت والے دن اپنی قبر چوٹھے انہوں پتہ لگے زندگی گزارن دی بھی چس آ گئی ہے تے مرن دی بھی چس آ گئی. ایسی تے 8 دنوں تو بعد بھی اوکھے ہونے ہیں. اے جدو 10 منٹ اتے ہو جان تے پورا ہفتہ میں نے سننا پہندا ہے مولی جی ٹائم ہی بڑا لا دیتا ہے. اسی تے نیکی دی گل سنن واسطے تیار نہیں، تھوڑی دیر واسطے مسجد وچ بیٹھن واسطے تیار نہیں. پر قرآن آدھا ہے وَأَوْفُوا بِعَهْدِي أُوفِ بِعَهْدِكُمْ وَإِيَّايَ فَارْهَبُونَ. میرے نال وفا کرو تے میں اللہ تواڈے نال وفا کراں، اور خالصتاً میرے تو ڈردے رہو تے میں تواڈے نال وفا کراں. اس واسطے تا غازی علم دین رحمت اللہ علیہ انہاں اپنے رب نالی وفا کی تھی تے اپنے محبوب نالی وفا کی تھی. تے اس جڑی انہاں وفا کی تھی نا انہاں وفا دے بدلے وفا جڑی ملی ہے یہ 1969 دی گل ہے. اسی جمعے نہیں سی پر جدو اس نا دا نا لینے ہر زبان چو سبحان اللہ نکل. وجہ کیے آیا سی انہاں دی زیارت نہیں کی تھی، انہاں دا وقت نہیں پایا. پر آج جدو غازی علم دین دا نا آندہ ہے ہر بندے دی زبان نہ تے سبحان اللہ. وجہ کیے انہاں وفا کی تھی. اللہ نے قیامت تک آن والی مخلوق دے دل چ محبت پا دیتی ہے. رب آندہ ہے انہیں ساڑھے نال وفا کی تھی اسی اودے نال وفا کرنے. جنہ دے جنازے دوتے علامہ اقبال جیسے پیر بابا جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ 6 لاکھ بندے نے نماز جنازہ پڑھیا ہے، اور ہر بندے دی زبان تے ایک لفظی چہرے تو کپڑا ہٹاؤ ذرا زیارت کر لئی. ایتھے بندے مار جدن کوئی نیڑے نہیں لگدا صحیح چکی پھر دوندن. پر جنہ مصطفیٰ نال وفا کی تھی تے جنہ رب نال وفا کی تھی انہاں دا جنازہ بھی فرشتیاں چکیا ہے. چلو تے 1969 دی گل ہے تے بابے خادم دی تے کل دی گل ہے. ہولے سبحان اللہ ہولے. بابے خادم حسین رضوی رحمت اللہ دی کل دی گل ہے نا جی. 4 سال دی زندگی دے اندر کہ جنہ ساڑھے بچیاں دے دلنے چ ایسی محبت پائی. گلیاں بازاراں وچ بابا خادم حسین رضوی نعرہ سکھا لبیک یا رسول اللہ، اور تاجدار ختم نبوت دا نعرہ کہیں سکھایا تو. 4 سال دی عمر دے اندر جنہ اپنے رب نال وفا کی تھی. تو میں تو جنازہ پڑھیا جڑے گئے نے جنازے تے ویکھو کروڑا 60 لاکھ بندہ سی. 60 لاکھ بندے نے جنازہ پڑھیا تے پوری کائنات دے دلوں چ محبت پا دیتی اللہ نے. جڑا مصطفیٰ دے دین نال وفا کرے، جڑا قرآن نال وفا کرے، جڑا مصطفیٰ دی آل نال وفا کرے، اور جڑا رب کائنات نال وفا کرے اللہ دے نال وفا کردا ہے. حضرت محترم کون؟ حضرت بابا جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جنہ اپنے رب نال وفا کی تھی تے ساری عمر تے ساری زندگی اج تک بھی انہاں دے چرچے بلند نے. علی پور سیدان دے چو جا کے انہاں دا مقام پوچھو، انہاں دی شان پوچھو کہ جنہ اپنے رب نال وفا کی تھی تے اللہ نے ادھ نال وفا کی تھی. بس 2 جملے سنو تو وقت مکمل ہو گیا. آپ چلے گئے مدینہ شریف.
اللہ تو انہوں بھی لے جائے تے سارے نو لے جائے شاعر آندہ ہے بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے اچھا بھی او بندہ پڑھے جنہوں امید آئے آپ نے تو بڑی امید ہے کملی والا کرم فرمائے گا مل کے پڑھو ذرا بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے بڑی ایمان دی سلامتی نال محبت نال انج پڑھو جی میں میرے نبی نو سنا رہے ہو بڑی امید ہے سرکار قدموں گے بڑی امید ہے سرکار بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے کرم کی برحال عزیزان من کون حضرت بابا جی جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جنہاں ساری زندگی اللہ دے دین نل وفا کی تھی تے جنہاں ساری عمر اپنے محبوب نل پیار کیتا ہو ساری زندگی اپنے رب نل محبوب بنے رہنے عزیزان من بیت اللہ شریف گئے نے اور بیت اللہ شریف تو مدینہ شریف گئے نے میرے آقا دے غلاموں کون حضرت بابا جی جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ کھانا تناول فرما رہے نے میرے آقا دے غلاموں چہرہ مبارک گنبد خضراول کیتا ہویا وے درود و سلام بھی پڑھ رہے نے میرے آقا دے غلاموں لنگر دے اندر گوشت موجود ہے ہڈیاں بار سٹ دینے ایک چھوٹا جہاں معصوم بچہ 6 سال دی عمر جڑا ہڈیاں اٹھا کے صاف کر دے حضرت بابا جی جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ میرے آقا دے غلاموں آپ دی نظر پہ گئی آپ اٹھ کے باہر تشریف لائے آن کے بچے نو سینے نال لایا اور سینے نال لا کے فرمایا پتراؤ اے تیرا مقام نہیں تو سید دے نال بیٹھ کے لنگر کھا فرمایا بیٹا سید نال لنگر کھاؤ عزیزان من حضرت بابا جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ نے اس بچے نو نال بٹھایا اور بٹھا کے اپنے ہتھاں نال لنگر کھلایا لنگر کھلا کے پوچھیا بیٹا کون ہے تے کتھوں آیا ہے میرے آقا دے غلاموں بیٹا خاموش جے حضرت بابا جی جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نے فرمایا بیٹا مینوں لگدا ہے تیرا کوئی وارث موجود نہیں بیٹا انج کرنے ہے میرے نال ٹر تینوں میں لاہور دیاں بازاراں وکھاواں گا فرمایا لاہور دے شہر وکھاواں گا تینوں اچھا لباس پہناواں گا سونا کھانا کھلاواں گا میرا بیٹا نال ٹر میرے آقا دے غلاموں 6 سال عمر وے بچہ تیار ہو گیا بابا جی دے نال آن واسطے حضرت بابا جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ بچے نو لے کے ٹرے نے میرے آقا دے غلاموں اے بچہ ٹردا اگے وے پر دیکھدا میرے نبی دی گنبد خضرا والے سرکار دی گنبد خضرا دے اتے نظر ہے تے انگلی پکڑی ہوئی ہے بابے جماعت علی شاہ صاحب رحمت اللہ فرمایا پتر راہ وچ نہیں چھڑنا تینوں لے کے توڑ جانا کیونکہ اے سخیاں دی شان ہے وے جدی باں پھڑ دے نو چھوڑ دے نہیں لج پال پریت نو توڑ دے نہیں اچھی بولو سبحان اللہ لج پال پریت نو توڑ دے نہیں جے دی باں پھڑ دے انہوں
چھوڑ دیں لج پال پرے تنو توڑ دے نہیں جے دی باں پھڑ دے چھوڑ دے آئے جنہ جنہ رب نال وفا کی تیے انہاں ہاتھ اٹھائنے اللہ نے انہاں دی دعا میں قبول فرما لئی فرمایا بیٹا چل دا اگے دیکھ دا مصطفیٰ دے روزے والے آج بھی جڑے گئے نے جنہ عمرہ شریف کیتا ہے جنہ نہیں کیتا اللہ کرائے جدو مدینہ شریف جو بندہ واپس آدھا ہے تو گڑی 4 تو 5 چکر لان دیئے بار بار حضور دی گنبد خضرہ نظر آن دیئے تے جدو آخری مرتبہ مصطفیٰ دا روزہ جدا ہوندہ ہے نا عاشقان دے اکھاں وچ آنسو آ جاندے نے پھر کدی نصیب ہوئے گا پھر کدو موقع ملے گا دیدار دا برحال عزیزان منو بچہ مڑ مڑ کے میرے نبی دی گنبد خضرانو تکدہ ہے حضرت بابا جی جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نے فرمایا بیٹا ٹردہ میرے نالیں پر دیکھدہ میرے نبی دی گنبد خضرا والے میرے آقا دے مولا مو بچہ خموش وے جدوں جناب ٹردے رہنے ہن روزہ میرے نبی دا اکھاں تو ہو جلویا اس بچے نے سامنے کھڑے ہوں کہ عرض کی تھی بابا جی میں جان واسطے تیار ہوں پر میریاں چند گلاں سماعت فرما لو بابا جی رک گئے نے بے چھوٹی جی عمر دا بچہ کیڑا سوال کرے گا کیڑے گل کرے گا عرض کی تھی بابا تواڈے لاہور نو سلام ہوئے توڑے لباس نو سلام ہوئے توڑے کھانے نو سلام ہوئے منو انی گل دا جواب دے دو منو کھانا بھی اچھا کھلاؤ گے منو رہن سہن دی جگہ بھی آلہ ہوئے گی منو عزت بھی ملے گی منو پروٹوکول بھی ملے گا پر منو انی گل دا جواب دس دو انج دا گنبد خضرا اتھے بھی ہے یا نہیں انج دا مقدس روزہ انج دا شانہ والا روزہ انج دی گنبد خضرا تیرے لاہور دے اندر ہے یا نہیں بابا جی رک گئے نہیں اکھاں میں آنسو آ گئے آپ نے فرمایا بیٹا جے انج دا روزہ لاہور موجود ہوندا تے جماعت لے تھے کی لینا دا تے جواب دے کے آندہ بابا جی تواڈے کھانیاں نو سلام ہوئے میں یتیم ہاں جدوں مینوں باپ یاد آندا میں محبوب دے روزے نو تکنا تے میں ایک آواز بلند کرنا صدا وصدا روے تیرا مدینہ صدا وصدا روے تیرا مدینہ صدا وصدا روے تیرا مدینہ یا رسول اللہ جتے ہوں دے غریبان دا گزارا ہاں لوگو جتے ہوں دے غریبان دا گزارا فرمایا وَأَوْفُوا بِعَهْدِي أُوفِ بِعَهْدِكُمْ وَإِيَّايَ فَارْهَبُونِ اللہ فرماندہ تسا میرے نال وفا کرو تے پھر ساڑیاں وفاواں دیکھو اسی تو اڈی قدم قدم تے وفا کرانگے زندگی جی وفا کرانگے اور تو اڈے مرن تو بعد بھی وفا کرانگے اسا تا قیامت والے دن تو اڈے واسطے جنت دے دروازے بھی کھول دیانگے پر شرط ہے کہ رب نال وفا کرنا سکھو اللہ میری حاضری قبول فرمائے وآخر دعوانا